نہایت محبت دے نال السلام علیکم۔ وعلیکم السلام۔ دور نیڑے آئے ہوئے دوست، خاص کر پنجابی محبتاں، جہانگیر صاحب، پی ٹی وی پاکستان، پنج ند یوٹیوب چینل، چاچڑ دی پروار، ویلکم کرینا انہاں نوں۔ بھائی غلام عباس مخفی صاحب بڑی خوبصورت گل کردے پئے ہن۔ مشاعرہ تے ہک بزم۔ جی جی۔ زمین آسمان۔ بسم اللہ۔ ایہدے وچ میرے ورگے جیہڑے نالائق ترین شاگرد ہن یا نویں آون والے دوست ہن، انہاں نوں سکھن دا موقع ملدا ہے۔ تے میرے خیال وچ اساں تاں جتنا ہی سکھیا، سوائے انہاں سٹیجاں توں منافقت توں علاوہ کوئی گل نہیں سی۔ شاباش۔ بالکل۔ اسانوں سب توں پہلے نا ادب کیہڑی شے؟ ادب دا مطلب ہی ہے اگلے بندے دا ادب کرنا۔ شاباش۔ اچھی گل کر کے اگلے بندے نوں اپنی طرف کھچنا۔ شاباش۔ ایہہ مطلب نہیں ہے کہ ہک سینئر بندہ، اچھا لکھاری، اس نوں روند کے اوہدے سینے توں ٹپ کے اگاں جاونا، ایہہ ادب نہیں۔ واہ واہ۔ ایہہ حقیقت ہے۔ میں تقریباً جس دن استاد حاجی عبداللطیف شیدائی صاحب ہوراں دے اگوں کاغذ رکھیا سی، بسم اللہ۔ انہاں دی بارگاہ دے وچ حاضر ہو کے انہاں دے کولوں جدوں ایہہ شاگردی دی پینسل پھدی آ نا، جی جی۔ اس نوں 1994 آہدے۔ شاباش۔ 1994 توں لے کے اج تک، شاباش، اسی ویہندے پئے، جیہڑے ساڈے سینئر لوگ ہن، اسی انہاں دی بڑی بے عزتی کر کے اساں انہاں نوں شارٹ طریقے نال اگاں جانا۔ واہ واہ۔ ایہہ ادب نہیں۔ اچھا، دوسرے نمبر تے مشہور ہونا، بھائی اللہ دتہ ندیم صاحب ناراض نہ ہویا۔ جی۔ کوئی گل میرے کول غلط نہیں، نہیں۔ ایہہ ساڈا حق بندا ہے، اسی سینئر بندے دی دید کریے، اس ہک عرصہ گزاریا ہے۔ واہ واہ۔ اس ٹائم لایا ہے۔ ایہہ نہیں ہے بھئی چار شعر لکھ کے یا کسے کول لکھا کے تے سٹیج تے کھلو کے تے آ کے جی میں فلانے توں سینئر۔ نہیں، نہیں، نہیں۔ نہیں، آپ لکھو، آؤ، اساں وی سکھ کے آئے ہاں۔ ساڈے جیہڑے سینئر ساڈے توں تساں لوگ بیٹھے ہو، تساں وی کوشش کیتی ہے، محنت کیتی ہے۔ ایہہ نہیں ہے بھئی چار شعر لکھ کے تسی آ کے ہک بندے دا 40 سال برباد کر دیو، ہک بندے دا 30 سال برباد کر دیو۔ واہ واہ۔ دوسرے نمبر تے ہک دوست ہے ناصر علی طیب صاحب، اور اکثر سٹیج دے اتے بہہ کے بندے نوں ٹوکدے ہن۔ کس واسطے ٹوکدے ہن؟ جیہڑی ایہہ میٹنگ ہے یا ایہہ محفل جیہڑی ہے، ایہہ مشاعرہ نہیں، ایہہ گلاں سکھن واسطے، خاص کر میرے جیسے کم عقل شاعر واسطے۔ دوہڑے، غزلاں، نظماں، یہ وہ، اسی سارے، کیہڑا بندہ جیہڑا نہیں لکھدا؟ دسو کیہڑا تہاڈے چوں جیہڑا دوہڑا گھٹ کسے توں لکھدا؟ ایہہ چیز اسی سننیاں، سکھنیاں۔ سینئر بندے جیہڑے تشریف رکھدے نیں، استاد لوگ بیٹھے، بھئی ایہہ جیہڑی صنف ہے، اس نوں آہدے کے؟ شاباش۔ اس صنف دے وچ لفظ کتنے ہوندے نیں؟ ایہہ بحر کے شے دی ہے؟ واہ واہ۔ ایہہ چیزاں سکھنیاں۔ اساں صرف کان چ ونج کے آکھنا، مینوں اتوں رکھ، اتوں بن تاں سہی۔ شاباش۔ واہ واہ۔ اتوں جوگا لکھ تاں سہی۔ تینوں ایہہ کوئی نہیں پتہ بھئی صنفاں کتنیاں۔ شاباش۔ بحر جیہڑی ہے، اس بحر تیری مکمل نہیں ہوندی پئی۔ توں بیٹھا مینوں توں نہ لکھ۔ ایہہ گلاں اسی سنیے، استاداں کولوں ویندے آں، استاداں کولوں 6-6 مہینے نہیں اسی لائے، اساں حیاتی گل ہی، حالی تائیں اسی شاگرداں چ ودے آں۔ شاباش۔ کاش اسی سکھیے، سانوں گڈی چلاون دا ول نہیں آندا، واہ، تے اسی سٹیئرنگ تے بیٹھے آں۔ گڈی چلا لونی ڈرائیور نہیں، اوہدے وچ وڑ کے آکھنا ڈرائیور۔ واہ واہ۔ میں جی دوہڑا، علامہ اقبال دا کتنا کو دوہڑے سنے تساں بھائی؟ کوئی سنیا ہی نہیں دوہڑا۔ شاعر نہ ہی، میر تقی میر نوں پڑھیا تساں؟ اچھا، سارے صنفاں دا کوئی نہیں پتہ۔ مینوں اتوں رکھ، مینوں تلے رکھ۔ بہرکیف، معذرت دے نال اک بندے بھائی، ڈیوٹی تے جانا، مختصر۔ اچھا۔ ہک بندے کائی نویں صنف پڑھی، تھرا کے کم از کم اوہدے کول پچھ لو، نہیں تاں اپنے استاد توں پچھو، اس صنف پڑھی۔ ایہہ صنف ہے، اس نوں کی آہدے؟ ایہدا ناں کی ہے؟ جدوں صنف دا پتہ لگ ویسی، اوہ تہاڈی محتاج ہو ویسی۔ بسم اللہ۔ معذرت۔ کہ سر نوک سینہ پھر قائم ہے سجدہ۔ واہ واہ۔ پھر قائم ہے سجدہ، شہ رگ میں یہ کون کھڑا بول رہا ہے؟ بہت اچھے، بہت اچھے۔ خیرات زمانہ ہے سبھی دست بریدہ، شبیر کے لہجے میں خدا بول رہا ہے۔ کیا بات۔ شعر دوہڑا جناب مہر اللہ دتہ ندیم صاحب، دعوت فکر، کہ کئی راز جہان اچ خاک نشیں، ہک راز کہانیاں دو۔ کئی راز جہان اچ خاک نشیں، ہک راز کہانیاں دو ہن۔ کے کیتا ای فیصلہ دس تاں سہی، ہک سمت نشانیاں دو ہن۔ واہ واہ۔ اور کئیں آکھیا دست بدست ہو کے۔ شاباش، شاباش۔ وسیم بھائی۔ بسم اللہ۔ کئیں آکھیا دست بدست ہو کے، گلاں ذہن اچ پانیاں دو ہن۔ خیرات نوں الٹا پڑھسو تاں ایہہ وی رب نوں بھانیاں دو ہن۔ واہ، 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 واہ۔ اور بھائی جان، مرثی بھائی اگے آ جاندے ہاں اسے گل والے پاسے، شاعراں جداں دے بنائے نیں گروپ۔ شاباش۔ شاعراں جداں دے بنائے نیں گروپ، شعور ودا دھکے کھاندا ہے۔ اور اے ڈی بھائی۔ جی، جی۔ ہک دوہڑا پیا دوہڑے نوں اکھیندا۔ شاباش۔ ہک دوہڑا پیا دوہڑے نوں اکھیندا، میرا مینوں تائب گولدے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ کیا بات، کیا بات۔ کیا بات۔ کیا بات۔ میرا مینوں تائب۔ کیا بات۔ اور اے ڈی بھائی، ٹر گیا ہے زمانے توں کروڑا، ہاں، دوہڑے نوں یتیم لکھ دے۔ واہ۔ شاباش، شاباش۔ کیا بات۔ کہ جا جا تو پاس رکھ لے رشتوں کی یہ تمیز۔ جا جا تو پاس رکھ لے رشتوں کی یہ تمیز۔ آدم کے پسر کا وہ تجربہ بھی ساتھ ہے۔ واہ، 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 واہ۔ کیسے خیرات کہہ دوں دشمن کو میں برا، کیسے خیرات کہہ دوں دشمن کو میں برا، میرے زوال میں تو اپنوں کا ہاتھ ہے۔ میری اک مجبوری ہے۔ ایہہ دوست جیہڑے نہیں بیٹھے، انہاں نوں میں صنف دسی جاواں۔ اس صنف دا ناں ہے مخمس۔ ایہہ میرا حکم ہویا کسے دوست دا، جس واسطے میں ریکارڈ ہی لے آونا چاہنا کہ کدے شیخ وقاص تے چیلے گئے۔ واہ واہ۔ ملازم حسن کاشی۔ جی، جی۔ کہ کدے شیخ وقاص تے چیلے گئے، لٹ صاحبزادے میلے گئے، ٹر بیبیاں سیاسی ریلے گئے۔ حق فیصل کول ملنگ منگدا اے، ہر بشر ڈویژن جنگ منگدا اے۔ مہربانی۔ کہ بن سیاسی لالچی لوٹے گئے۔ واہ واہ۔ بن سیاسی لالچی لوٹے گئے، پائے ہر تحصیل نوں پھوٹے گئے۔ ہو جھنگ دے ٹوٹے ٹوٹے گئے، دل وسدے جھنگ دے رنگ منگدا اے، ہر بشر ڈویژن جنگ منگدا اے۔ اور جداں صاف شفاف سیاست ہا، جنگ ادن طویل ریاست ہا۔ ساڈی ڈھیر پنجاب وراثت ہا۔ او کھس گئے اپنے ڈنگ منگدا اے، ہر بشر ڈویژن جنگ منگدا اے۔ واہ، واہ، واہ۔ بھائی اللہ دتہ ندیم ناہرہ صاحب، کہ بنو مخلص، ٹیسی چھوڑو چا۔ اے چپ دے جندرے تروڑو چا۔ منہ ہر طوفان دے موڑو چا۔ خیرات چروکنے سنگ منگدا اے، ہر بشر ڈویژن جنگ منگدا اے، ہر بشر ڈویژن جنگ منگدا اے۔ آخری شعر، الفاظ کے پردے میں میں جن سے مخاطب ہوں، وہ جان گئے ہوں گے کیوں نام لیا جائے۔ کہ گل وی گئے تے گلشن گئے، بچے آن دھتورے۔ بچے آن دھتورے۔ گل وی گئے تے گلشن گئے، بچے آن دھتورے۔ گھٹیا خون دے ازلوں ہوندے بندے بے دستورے۔ اور ویکھو لوگو کل دی کرلی، جپھے نال شتیراں، کد خیرات مچیندے رہندے اٹھاں نال کدورے۔ واہ، واہ، واہ۔